علی کا جگر گوشا، تو علی کا جگر گوشا اور نواز مصطفیٰ ہے، اے حسین ابن حیدر تو شہید کربلا، اے حسین ابن حیدر قال الحسین منی وأنا من الحسین، قال الحسین منی وأنا من الحسین، سن لو جہان والو، سن لو جہان والو، یہ حدیث مصطفیٰ ہے، اے حسین ابن حیدر تو شہید کربلا، اے حسین ابن حیدر تو شہید کربلا، تو علی کا جگر گوشا، تو علی کا جگر گوشا اور نواز مصطفیٰ ہے، اے حسین ابن حیدر شہید کربلا، تو نے لٹایا سب کچھ اسلام کو بچایا، تو نے لٹایا سب کچھ اسلام کو بچایا، خود بھی شہید ہو کر، خود بھی شہید ہو کر راضی خدا کیا ہے، اے حسین ابن حیدر اے حسین ابن حیدر تو شہید کربلا، تو علی کا جگر گوشا، تو علی کا جگر گوشا اور نواز مصطفیٰ ہے، اے حسین ابن حیدر شہید کربلا، اے حسین ابن حیدر تو شہید کربلا، میرے محبوب دے ذکر چ بھی لذت، میرے محبوب دے اولاد دے ذکر چ بھی لذت، یہ تو سنی دی نشانی اور علامت ہے کہ سنی وہ سچے عقیدے والا ہے، کتھیں دیکھ رب دی ذات کو بھی برابر جڑے اللہ دی ذات کو جے کی اون دی شان ہے اون دے مطابق مندہ ہے، میرے محبوب دی جے کی شان ہے اون دے مطابق کو مندہ ہے، میرے محبوب دی اولاد دی شان ہے اون دے مطابق کو مندہ ہے، صحابہ دی شان ہے اون دے مطابق کو مندہ ہے، پر سنی دے عقیدے دے وچ کدیں بھی خرابی نہیں، کوئی میرے محبوب دا منکر ہے، کوئی صحابہ دا منکر ہے، لیکن سنی تیرے عقیدے تے قربان ونیا۔ امام زین العابدین کو کہیں پوچھا سونا سنی دی نشانی علامت کیا ہے، سنی کیویں پہچانے ویندہ ہے؟ آپ نے فرمایا علامت اہل السنت والجماعت کثرت الصلاۃ علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا سنی دی علامت اور نشانی میں زین العابدین کو پوچھ دو تو ان دے سامنے نبی دا نا گدھا ونجے ان دے زبان دے تے کثرت نہ درود و سلام پڑھان شروع، ان دے زبان کثرت نال درود و سلام پڑھان شروع کر سے سمجھ کے سنی العقیدہ ہے، جن دی پیشانی دے وچ وکر چڑھ ونجن میرے محبوب دا نا سامنے ہوئے درود و سلام نہ پڑھے وکر چڑھ ونجن سمجھ کے منافق ہے۔ امام زین العابدین نے آپ خود نشانی دسائی، اللہ تعالیٰ نے قرآن کریم میں ارشاد فرمایا، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى
امر دسی گئے فرما میرا پیارا محبوب لا اسألکم تورے کو میں کوئی سوال نہیں کرتا قل لا اسألکم علیہ اجرن دین دے واسطے میں تورے کو کوئی سوال نہیں کردا کہ دین تے جتنے تکالیفاں میں نبی چاہتن ان دی اجرت میں تساں کو کہنے بھی منگدا اللہ تبارک و تعالی دا حبیب اعلان فرمائے دے دنیا دے لوگو میں نبی کو دین دے اتے وڈی تکلیف دیتی گئی میں نبی دا دند جنگ احد دے شہید کیتا گیا میرے سر دے اتے پتھر مارے گئے میں نبی دی نماز دے وچ ڈان دے اٹھان دے اوجریاں رکھے گئے مسجد نبی دے وچ تالیاں بجائے گئے گھوڑے دوڑائے گئے اتنے تکلیفیں دے باوجود میرے منن والوں میں نبی تسے کنوں دین دی اجرت طلب نہیں کردا دین تے معاوضہ طلب نہیں کردا ہاں اگر طلب کرداں الا المودۃ فی القربى میں اپنے رشتہ داراں دی محبت طلب کردا کہ میں نبی اپنے بعد قرآن اور اطرت چھوڑی میں نا انہاں دے احترام کرنا ہے ادب و احترام کرنا ہے انہیں دے حکم تے چلنا ہے میرے محبوب نے فرمایا میری اولاد نال مودت رکھنی محبت اور مودت دے وچ نہیں رہا دا فرق ہے محبت دا ذکر بھی اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي محبت لفظ بھی آئے ہے لیکن اتھا اللہ نے مودت دا ذکر فرمایا محبت اور مودت دے وچ نہیں رہا دا فرق ہے محبت کرن والے دو چیزاں زندگی دے کئی موقع محل دے ہوتے جدا تھی ونجن وہ زندہ رہ سکتا مومن کو قرآن پاک دی تلاوت نال پیار اور محبت ہے اتنا پیار گہرا تھی گیا قرآن پاک دی ہمیشہ تلاوت کر دے 24 گھنٹے لیکن دنیا داری دے جڑا پھس ویندے قرآن دی تلاوت بھی ان چھٹ ویندی ول بھی وہ زندہ رہندے اگر ان کو مسجد نال پیارے نماز نال پیارے 5 وقت نماز دا پابند دنیا دے گھیرے چاہ ویندے نماز چھٹ ویندی 4 نمازاں چھٹ گن 5 نمازاں چھٹ گن لیکن نماز دے علاوہ نہ پڑھن دے علاوہ وہ زندہ ہے کہیں دوست نال پیار اس زندگی دے کئی موقع دے ہوتے دوست کو جدا تھی ویندے کہیں گال دے ہوتے والوی مردہ کہیں نہیں زندہ رہندا ہے لیکن مودت ایڑی چیز ہے لازم اور ملزوم ہے مچھلی کو پانی نال محبت نہیں مودت ہے مچھلی کو پانی کو کٹ کنی باہر سٹو تڑپ تڑپ کنی مروندی آدھی پانی ہوئے تو میں زندہ رہ سکتا جیویں پروانہ شمع دے ہوتے شمع جیسے جڑے بلدی راندی روشنی ہوندی منہ بتھی دی شمع پھیرے کھڑا جڑے پروانہ پھیرے مریندا ہے جنا شمع بجھ ویندی پروانہ تڑپ تڑپ کنی مر ویندا ہے او آکھ دیندا ہے کہ میں شمع دے علاوہ زندہ نہیں رہ سکدا مچھلی آکھ دیندی میں پانی دے علاوہ زندہ نہیں رہ سکدی اللہ نے تے کو سمجھایا جیں دے دل وچ میرے محبوب دی محبت نہیں میرے محبوب دی اولاد دی محبت نہیں ایمان کو فارغ ہے ایمان دا اون دے نال کوئی تعلق بھی نہیں جو کو آپ کو ایمان والا صدویں دے ان دے دل وچ میرے آقا دی محبت ہمیشہ ہوندی تو ان دے ہوتے میرے محبوب نے فرمایا میری اولاد نال مودت رکھو حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم مما تعالی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنات میرا محبوب فرمائے ہے جو کہ میری اولاد دی محبت رکھ کنی مرد ہے وہ ایمان والا ہو کنی مرد ہے اندہ خاتمہ ایمان تے ہوندہ ہے وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شَهِيدًا میرا محبوب فرمائے دے جو کہ میری اولاد دی محبت رکھ نہیں مرد ہے شہادت درجہ پاک نہیں مرد ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم من مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم جعل اللہ له قبرا مزارا ملائکۃ الرحمہ میرا محبوب فرمائے دے جو کہ میری اولاد دی محبت رکھ نہیں مرد ہے اللہ تعالیٰ مران دے بعد ان دی قبر دے ہوتے رحمتیں دے فرشتے دا نزول فرمائے دے اگر میرے آقا نے فرمایا وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم مَاتَ اہل السنت والجماعت سنت کو مبارک ہوئے میرا محبوب فرمایا جو کہ میری اولادی محبت رکھ کنی مرد ہے اور سنی عقیدہ ہو کنی مرد ہے بے دل وچ جڑا میری اولادی تلی محبت نہیں ہوندی جو کہ سچا عقیدہ اہل سنت والا ہوندا ہے وہی میری اولادی محبت رکھ کنی مرد ہے
وہ ہوندا سنی والعقیدہ. حضور نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم احب الحسن والحسین فقد احبنی. میرے محبوب نے فرمایا جے کو حسن و حسین نال پیار کر دے او میں نبی نال پیار کر دے. ومن ابغضہما فقد ابغضنی. جے کو انہیں دونے نال بغض کر دے دشمنی کر دے او میں نبی نال دشمنی کر دے. میرا آقا فرمائے جے کو حسن و حسین نال پیار کر دے اون نال میں نبی پیار کر دا. جے کوئی نے دونے نال بغض رکھ دے عداوت دشمنی کر دے وہ میں نبی نال عداوت دشمنی کر دے. عزیزان محترم سرکاری دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات کو اپنے نواسے کتنے پیارے ہیں. میرے آقا نے فرمایا احب آل محمد صلی اللہ علیہ وسلم خیر من عبادت الف سنہ. میرے پیارے آقا نے فرمایا ہک دین جو کہ میری اولاد نال ہکڑے دین پیار رکھ دے ہے سال بھر اللہ تعالیٰ ان کو عبادت دا ثواب عطا فرمائے. جے کو میری اولاد نال ہک دین پیار رکھے دسو جو کو ساری زندگی حضور دی اولاد نال پیار رکھے ان کو کتنا اجر و ثواب اللہ عطا فرمائے. حسن و حسین دوڑ دوڑ کے نہیں میرے محبوب دی جھولی چاہے. امام حسن نے عرض کی تھی نانا اساں سنیا ہے لوگ ساکو امیر رکھیں نن. امیر دا معنی کیا ہے؟ نانا لوگ ساکو امیر امیر آدن. میرے پیارے آقا نے فرمایا بیٹا حسن امیر تو ان کو آدن جیندہ نانا محمد رسول اللہ ہوئے جیندہ باپ علی المرتضی ہوئے جیندی اماں فاطمہ زہرا ہوئے لوگ ان کو امیر سجن. ہاتھ جوڑتے آقا حسین نے عرض کی تھی نانا امیر دا تعارف فرمائے پر نانا غریب کے کو آدن. میرے پیارے آقا نے اکھیں کنوں ہنجو وہ نکتے. میرے آقا نے حسین کو جھولی چرکنی متھے تے بوسا دیتا. فرمایا بیٹا حسین غریب تو کو آدن جے کو ریت وطن چھڑاوے وطنہ دی مجبوری کنو گھن پردے دار سڑاوے. پھلدا پھلدا باغ نبی دا کھڑا ہتھے نال کوہاوے اصل غریب تے او کو آدن جدی لاش نو کوئی نہ دفناوے. میرا محبوب نبی امام حسین کو چاکنی پشانی تے بوسے دیوان لگل رخساراں تے بوسے دیوان لگل. سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ قریب تیکنی آدھی بابا بابا میں اپنے اکھاں نال لٹھے لوگ اپنے بچاں دے رخساراں تے بوسے دین. بابا لوگ اپنے بچاں دی پشانی تے بوسے دین. بابا میں حیران ہو گئیاں تسا میرے حسین دے پشانی تے بوسا دیں دے رخساراں تے بوسا دیں دے. بابا تساں بار بار میرے بیٹے حسین دے گلے تے بوسے دیں دو. میرے محبوب دے اکھیں کو گوڑے وہ نکتے. آپ نے فرمایا فاطمہ کوئی ویلا یاد پی دینی میں نو آجو ویلا یاد پیاوے جدو ظالم ظلم کرے میرے اس حسین دے گلے اتے تیر تلوار چلے. سیدہ رو پہ عرض کی تھی بابا کیا میں موجود نہ ہو سا کیا میرا سرتاج علی موجود نہ ہو سے کیا بابا تسا موجود نہ ہو سو. میرے آقا نے فرمایا نہ تو ہوئے گی نہ میں ہواں گا تے نہ ہو سی شیر خدا دا ایک کلی زینب ہوئے گی جدو تک سی حال بھرادا. میرے محبوب نے فرمایا فاطمہ کلہ حسین میرا بیٹا میدان کربلا تے امتحان دے سے. میرا محبوب نبی بار بار دعا مانگدا اللہم آت الحسین صبرا و اجرا. میرا مالک میرے حسین کو صبر و اجر عطا فرما. یہ جنگ دی دعا نہیں ہوندی
یہ امتحان دی کامیابی دی دعا ہوندی ہے میرے آقا حسین دے تے امتحان آ ارے آقا حسین اگر حیدر قرار دا شیر جنگ کرے ہا کون یزیدی مادہ لالوں کو جیت سکیا یہ آقا حسین دے تے امتحان آ میرا محبوب امتحان دی دعا مانگتے رہ گئے اے اللہ میرے حسین کو اجر صبر اور اجر عطا فرما نبی کریم علیہ السلام نے فرمایا آرام دے وچ میرے پیارے آقا نے فرمایا ترک علی صدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ میرا بیٹا حسین میں نبی دے سینے تے چڑھ داوا امام حسین چڑھ دے سینے دے ہوتے لاڈلے نواسے چلا سینے تے چڑھے میرے محبوب نے فرمایا افتفاق حسین منہ کھول آقا حسین نے منہ کھولیا میرے محبوب نے لو آب دہن چسوائی وہ کڑے بختیں والا نواسا اسے سید المرسلین کہ اپنی جڑے لو آب دہن چسواوے ہوں زبان منہ دے وچ رکھ نے میرے آقا نے سبق دیتا بیٹا حسین میں نبی تے کو اپنی زبان چسوائی ویندہ پر میں تے کو این وجہ کنوں تیری زبان تے صبر دی مور لئی ویندہ میدان کربلا سے میرا بیٹا حسین تیرے سامنے تیرے بھانجے آنے محمد قربان حسین میرا بیٹا حسین تیرے سامنے قاسم دی 19 سال دی جوانی لٹ سے تیرے سامنے عباس شہید کتابے سے میرا بیٹا حسین تیرے سامنے 18 سال دا گھوٹ علی اکبر کوہی دا نظر ہو سے تیرے ہتھاں دے ہوتے 6 ماہ دا علی اصغر تڑپ دا نظر ہو سے او باپ کو سلام کر اے جئی باپ دے ہتھاں دے ہوتے بیٹا شہید ہوئے ان دے جگر کو سلام ہے کون اسلام مستے اپنی جڑے آل اولاد قربان کر دے صدقہ میرے آقا حسین دا آقا حسین دا صدقہ ہے کہ اسلام دے 72 تن قربان کی تھا میرے آقا نے فرمایا حسین میں نبی تے کو صبر دی مور لہی وینا پر صبر کریں ہے پٹ نہ کریں اے تیرے ہوتے امتحان ہے انشاءاللہ تو امتحان دے سی دنیا دے وچ تیرا نہ ہو سے دنیا تے کو زندہ باد رکھے سے دنیا دے وچ تے کو رنگ لگوے سے عزیزان محترم میرا آقا حسین جنا یہ قربانیاں دیندہ مدینہ پاک آپ نے کیوں چھوڑیا مجبوری کا آقا حسین جنا اپنے نانے مصطفیٰ دے روزے تے آیا آہو بقا کرن لگا میرا نانا لوگ تو مکہ چھوڑ مدینے آؤں پر میری مجبوری ہے میرا نانا تیری امت میرے واسطے اتنے خطوط لکھن کہ میں مضامین پڑھتے تھکا رہ گیا میں کوئی نہ کوئی جواب لینا ہے قیامت والے دن نانا ہونے اجازت دے آقا حسین جنا روزہ رسول اللہ تے آن کنی رومن لگا روندے روندے اکھ بند تھی گئے اکھیاں لگ گئے میرے محبوب مصطفیٰ نے دیدار کروایا فرمایا بیٹا رو کہنا بس کچھ دیہن چند دیہن تو میری جھولی چاوے سے تو میں نے ملاقات کر سی آقا حسین دی جو اکھ کھلی روکن یاد ہے الوداع نانا ویندا پیاں تیرا روزہ چھڑے دا پیاں الوداع نانا ویندا پیاں تیرا روزہ چھڑے دا پیاں تے موڑھے تے چا کے کھڑے تے میری خاطر سجدہ ودھے کیتا وعدہ نبھے دا پیاں تیرا روزہ چھڑے دا پیاں الوداع نانا ویندا پیاں تیرا روزہ چھڑے دا پیاں تے کو صدمے سنے دی راسی تے کو قرآن سنے دی راسی کلی سغرا ٹکیں دا پیاں تیرا روزہ چھڑے دا پیاں میرا آقا حسین میدان کربلا تے ہے آپ نے اپنے رشتہ دار اپنی اولاد اسلام واسطے قربان کی تھی آخرکار آپ خود تیار ہونن شہادت واسطے تیاری کرکنی جنہیں خیمے دے وچین سامنے امام زین العابدین کھڑا تیاری کرکنی بابا علی اکبر گئے تھے رکاوٹ پیدا نہیں کی تھی بابا علی اصغر گئے چچا عباس گئے سوتر قاسم گئے بابا مہربانی فرما میں کو بھی اجازت دے آپ نے آکھیا زین العابدین
تو بیمار ہیں تو بہون تے کنو حسینی سید دی نسل آباد تھی تو رہ ون اہل بیت دا خیال کرسی با پرد اہل بیت کو مدینہ منورہ پہنچے سی انہیں میں کو چھوڑے میرے خون دے پیاسے ہیں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنی پیاری بہن دے کولین سیدہ زینب دے کولین آکھا زینب اگر کوئی غلطی ہوئے میں حسین کو میں کو معاف کر دے دنیا دے لوگ تاریخ پڑھ کنی تائیں بھین دے ہوتے فخر کرے سن کون بھینے اپنے بھرا دے ہوتے دو لال قربان کرے او زینب تے ہیں انہیں محمد میں حسین تے قربان کی تے دنیا دے لوگ تاریخ پڑھ کنی فخر کرے سن زینب شیر علی دی شیر صاحبزادیاں ہمیں تیری عزت و عظمت کو سلام زینب اگر میں کوئی غلطی ہوئے میں کو معاف کر دے میں کو اجازت دے آپ نے آکھا بھائی جان ایک تو سارا ہمیں تو بھی میدہ پائیں آپ نے آکھا بہن یہ میرے خون دے پیاسے ہیں جیسے میرے خون دے نال ہاتھ رنگ سن کے نا انہیں کو چین سکون نہ ہو سے کیونکہ انہیں بڑے انعامات حاصل کرنے میرا آقا حسین قریب تھا شہربانوں تھے میرا بڑا ساتھ دیتا ہے مدینے کو لاتے کوفے تو لاتے جڑے کربلا تے ساتھ دیتا ہے شہربانوں تے اپنے نوجوان بیٹے قربان کیتے ہیں علی اکبر قربان کیتے علی اصغر قربان کیتے شہربانوں تیری تاریخ بھی لوگ پڑھ کنی حیران تھی سنتے کو سلام دے سن اگر میں حسین کو کوئی غلطی ہوئے میں کو معاف کر دے سیدہ شہربانوں رو پئی آپ نے آکھا آقا میں کو اگر کوئی غلطی خطا تھی گئی ہوئے اہل بیت دے بارے میں کو معاف کر دے میری طرف کن کا کوئی اجازت ہے امام علی مقام اجازت گھندے اپنے گھوڑے تے سوار تھے گھوڑے کو آدن چل میدان کربلا طرف پر گھوڑا چلتا کہنی ٹردا کہنی آپ نے آکھا گھوڑا میرا بھائی عباس قربان تھے روانہ تھیندا پیاوی میرا بیٹا علی اکبر قربان تھے دوڑدا گیاوی میرا قاسم بھتیجا قربان تھے دوڑدا گیاوی اونی محمد قربان تھے دوڑدا گیاوی 6 مادہ علی اصغر قربان تھے دوڑدا گیاوی انہیں رکاوٹ پیدا کر دیں چلدا کیوں نہیں حسین دی قربانی کیوں خلل پیدا کر دیں گھوڑے نے عرض کی تھی میرا ربا میں کو زبان دے آقا حسین نلگال کرا منہ کھول کنی آدھا سونا تو ایک مرتبہ اپنی میدان کربلا طرف روانہ تھی سیدہ سکینہ میری پیریں کو لپٹی پئی آدھی گھوڑا ان طرف نہ ونی جتھا میرا بھرا علی اکبر گیا گھوڑا ان طرف نہ ونی جتھا میرا بھرا علی اصغر گیا بھی گھوڑا خالی کر کے نہیں گئے اما شہربانوں دی جھولی خالی کر کے نہیں گئے اے انہیں مائریں کو سلام ہوئے جنہیں اسلام دیتے اپنے تن من دھن لٹا دیتے اساں اسلام واسطے 20 منٹ دا وقت نہیں سے دیں نماز واسطے کہ ون کنی اللہ دے گھر کو آباد کروں اے انہیں کو سلام ہے جنہیں اپنا اہل و عیال اسلام واسطے قربان کیتا عزیزان محترم امام علی مقام گھوڑے کو لہ پہ میرا آقا حسین لے پہ سیدہ سکینہ کو چاکنی سینے نال لایا فرمایا میری پیاری بیٹی تو بھی پیاری پر نانے مصطفیٰ دا دین بھی پیارا ہے سیدہ تے کو پیار کراں وہ ظالم دیکھ تلوار لہریں دے کھڑل بار بار صدا دے کھڑل جتا علی اکبر کو رنی میری پیاری تھی حسین کو بھی روی چاہ سیدہ دی دھار نکل گئے بابا علی اکبر گیا میں کو پرواہ نہیں علی اصغر گئے پرواہ نہیں لوگاں نے میں کو یتیم نہیں سدیا بابا بابے دا سایہ ہٹوے سے لوگ میں کو یتیم سڑے سل آقا حسین سینے نال بیٹی کو لاکنی آپ نے فرمایا سیدہ زینب میری پیاری بہن میں تک امید رکھدا ہوں کو یتیمی ہون دا احساس نہ دے گھینی کو سینے نال لا آقا حسین میدان کربلا طرف روانہ تھے جی میں میدان کربلا تے امام علی مقام ہے آقا حسین نے سب کو پہلے درس دیتا جنگ واسطے نہ گئے ہیں درس دیوان واسطے کہ ظالموں اپنی اکھاں کو یا دولت دی لالچ دی پٹی لا دیو تو سرے سامنے کون کھلوتا ہے اے او نواسا ہے
جن کی پشانی کو محمد رسول اللہ بوسے دیندہ رہ گیا۔ ارے ظالموں، تسا نبی دی اولاد دے خون دے پیاسے ہو، حیا و شرم کرو، اپنے اکھاں کو دولت دی پٹی لہا دیو۔ تواڈے سامنے قرآن دے ورق کھڑن تھے، ایک نے آکھیا حسین تو اپنے واسطے آپ دوزخ کھٹیے، تو ارد گرد خیمے کو جڑے بہا لا دیتی۔ آپ نے آکھیا ظالموں میں خیمے کو بہا نہیں لاتی، نہ ڈاہویں دی رات ہے، ڈاہویں دی رات میں خندق کھٹوائیے، خیمے دے ارد گرد کھڈا کھٹوائے چداروں، تاکہ یہ ظالم ٹپ کنی میرے ہوتے حملہ نہ کرن، اہل بیت دے جڑے بے حرمتی نہ کرن، میں تسے دے ظالمیں دی پناہ واسطے میں باہ مچا چھوڑیے، تو سا سمجھے حسین دے خیمے سڑ گئے۔ ارے اساں سڑیل والے کو بچاون آئے ہیں، اساں ڈبدے کو تارن آئے ہیں، سارے نزدیک باہ کو کیا مجال ہے؟ اسے دی جڑے مریدوں کو اولاد کو باہ نہیں پکڑیا، اسے دی نزدیک باہ کیا سکتی؟ آپ نے آکھیا ظالمہ تو باہ دی گال کر دیں تو دوزخ کی سڑک نہیں مرسی۔ اون ٹائم امام علی مقام دی پٹ ہے، اون دے پچھوں امام حسین دی کرامت ہے، اون کو آن پیٹ چ وکڑ پہ اے جا اون کو آن کنی پاخانہ تنگ کیتا کہ کہیں جگہ ان کو نہ ملی ڈھکن واسطے آپ کو سر عام بہ کنی پاخانہ کتس جی میں پاخانے واسطے بیٹھا تے زہریلا وچوں کالے رنگ دا جو کو ڈنگیا پاخانے دی جگہ تے اتھیں تڑپ تڑپ کنی گندگی چو مر گیا۔ اے میرا آقا حسین دی کرامت۔ بے نے آکھا حسین اگر توں کاش کے یزید دی بیعت قبول کردہ، اے دیکھ نہر فرات اساں ساری تے کچا دیں دے، 8ویں 9ویں 10ویں تے تیرے 3 دن دے پانی بند نہ کر دے حسین، ہونے بھی وارا ہے یزید دی بیعت قبول کر۔ آپ نے آکھا میں شرابی دی بیعت قبول کراں، نانے کو کیا منہ دکھے سا، میں ان دی بیعت قبول نہ کرے سا۔ ہاں اگر تساں جنگ کر دو میں جنگ کو دفاع کرے سا، روک سا میں جنگ کو، میں تورے نال جنگ کرن واسطے نہیں آیا، میں تو کو سمجھاون آیا، ہدایت کرن آیا۔ پر انہیں آکھا دیکھ سارے قبضے دے نہر فرات ہے۔ آپ نے آکھا تیرے قبضے نہر فرات ہے۔ امام علی مقام نے بازو ہوتے کتا جنت حوض کوثر دے نہراں دکھا دیتے۔ میں کہ حسین پانی دا پیاسا کہیں نہیں، حسین تو جنت دا وارث ہے، انہیں حسین جنت دا وارث ہے، جنت دا مالک ہے، میرے نال حوض کوثر دے نہراں ہیں، یہ نہر فرات کیا کرے سو تسا؟ آقا حسین بڑے بڑے کرم تا نکھے۔ آخر انہاں ظالمہ نے امام علی مقام تے حملہ کیتا، میرا آقا حسین حملے دے وار تڑے دے جدہ نہر فرات آن کنی قبضہ کرے نا، آقا حسین نے قبضہ کیتا نہر فرات تے، گھوڑے کنو آپ لتھن، پانی دا چلو بھریا، نزدیک نتا سکینہ دی پیاس یاد آئی، علی اصغر دے خشک ہونٹ یاد آگے، میرے آقا حسین نے بھریا ہویا چلو نہر فرات سٹ دیتا۔ آپ نے آکھا حسین تے کو پیاسی قربانی دیونی، تیری اولاد نے پانی کہیں نہیں پیتا۔ آپ نے اپنے گھوڑے دی مہار کو ڈھلا چھوڑا، گھوڑا پانی دے نزدیک منہ نہیں لیدا۔ سونا میں بے زبان جانور تھا ہاں، لیکن بدتمیز انہیں جانور وچوں نہیں ہیں، جے کہ اہل بیت تے پانی بند ہے، اور جڑے ڈٹے مار کے پانی بیٹھے پندن روٹیاں بیٹھے کھاندن، سونا جی میں تیرے ہوتے پانی بند ہے، میرے ہوتے پانی حرام ہے۔ امام علی مقام دے گھوڑے نے بھی پانی نہیں پیتا۔ میرا آقا حسین جنہ میدان جنگ دے وچ ہے، جدوں وچ بن دے آیا علی مولا دا جایا، جھل جھل کے تیر میرا پیر آکھے اللہ اللہ، مشرق کنو بھی تیر آوے تے مغرب کنو بھی تیر آوے، جنوب کنو تیر آوے تے شمال کنو تیر آوے، ہزاریں دی تعداد بھی تیر آن دے گے میرے آقا حسین دے جسم پیوستی دے گے۔ علی دا شیر ہا، ہزاریں دی تعداد دی تیر و تلوار دی بارش دے گے۔ آقا حسین ذرا گھوڑے تے جھکن، آپ دا رکوع ہا، جدہ زمین تے ہے آپ دا سجدہ ہا، شمر لائن چڑھیا۔ آپ نے کہا تو کون ہے؟ کہ میں شمر ہاں۔ کہ بٹن کھول جلدی اپنے گرے باندھ دے۔ شمر لائن نے بٹن کھولے، میرے آقا حسین نے فرمایا سچ فرمایا میرے نانا جی نے کوڑی کتا تیرے سینے تے چڑھ کنی تے کو شہید کرے سے۔ ذرا اطلاع توقف کر، ٹھہر ون، پتہ ہی آزان تھی دی پہ کیا دا نہیں ہے وہاں کہ جمعہ دا نہیں ہے، میں کو اللہ دا دو فرض ادا کران دے، میں کو اللہ دا فرض ادا کران دے، ان دے بعد تو اپنا کام تمام کر۔ میں کو پتہ ہے کہ تو میرا سر قلم کرے سی،
تے کوئی یزید پلیت کو انعام گھننا ہے ٹھیک ہے لیکن اللہ دا فرض ادا کران دے یہ مشکلات دے وچ آقا حسین نے بھی نماز نہیں چھوڑی ارے سچے پیار کرنے والے میرے آقا حسین نال تو سد مسجد کو دور نہ تھیو تو سد قرآن دی تلاوت کو دور نہ تھیو تو سد پلیتے نے نزدیک ہی نہ ونجو سچا حسین نال پیار کرنے والا قرآن دی تلاوت کوئی نہیں چھوڑدا اللہ دے گھر کوئی نہیں چھوڑدا وہ ہمیشہ نماز دا پابند رہنا میرا آقا حسین جب نماز پڑھ کے نہیں فارغ تھے سجدے دے وچ عرض کیتی میرا رب سبحان ربی العالی میرا مولا علی اکبر قربان کیتا ہے علی اصغر قربان کیتا ہے او میرا ربا قاسم قربان کیتا ہے میرا مالک عباس قربان کیتا ہے او نے محمد تیرے اسلام تے لٹائن انہیں حسین دا سر حاضر ربا راضی ہیں یا کینوی راضی کی آواز ہے میرا حسین سر سجدے کنو چاہ آئی تین میں کوئی تلا راضی کیتا ہے کہیں ماں دلا راضی نہیں کی حسین سر سجدے کنو چاہ میں تیری قربانی قبول کر چھوڑے میرا آقا حسین نماز کنو فارغ تھے شمر لہن نے خنجر چاکنی وار کیتا ہے قسم خدا دی امام علی مقام دی شہادت دے بعد آسمان ست دیتے روندہ رہ گئے خون ٹپکدہ رہ گئے یہ ظالم پتھر چاون تے پتھر کنو خون دے فوارے نکلن چٹا کپڑا دھوکنی تار تے سٹن سارا کپڑا خون تھی ونجے منہ پٹ دے رہ گئے سینے کٹیں دے رہ گئے ہے اسائی کیا کیتا ان دی شہادت تے اللہ دا آسمان روندہ رہ گیا یا وقت وہا کہ اللہ دے محبوب دی وفات مبارک دے ہوتے مدینہ پاک دے در و دیوار روندے رہ گئے یا وقت وہا امام حسین دی شہادت دے بعد میدان کربلا دی دھرتی کو روان دی آواز شروع تھے ست دیتی آسمان کو خون برسدہ رہ گیا ہنڈیاں پکاون اٹھ زبا کر کنی ہنڈی پکاون ساری ہنڈی خون تھی وجہ میرا آقا حسین دا گھوڑا روانہ تھیا خیمے دی طرف شمر نہیں نے آکھا جلدی کرو یہ تے حملہ کرو اگر گھوڑا خیمے طرف گیا اہل بیت دی آواز روان دی اٹھی رب ناراض تھی سیاسے ہوتے پتھران دی بارش تھی پوسی سب شہ جان دے ہیں لیکن دل بند خدا دی قدرت کنوں نے تو لعنت پاؤنی ہے امام علی مقام دا گھوڑا 18 یزیدیں کو اپنے دندے دے نال تے چکاں دے نال اپنے پیراں دے نال مارکنی واصل جہنم کتاب انہاں رستہ صاف کیتا رستہ صاف کر کنی خیمے دے نزدیک آیا روون تے چلاون لگائے سیدہ زینب گھوڑے دا زین خالی جٹھا واہ حسین کاللہ تو ہمیں وہی اسلام واسطے قربانی دے چھوڑی شام ڈھلیے سیدہ سکینہ قرآن دے ورکے چاکنی اپنے بھائی زین العابدین دے کول آئیے میرا پیارا بھائی زین العابدین مہربانی فرما میں کو قرآن دا سبق دے میرا بابا حسین شام تھا یہ کہنی آیا آپ روکنی آکھا میری پیاری بھین بن پھوپی زینب دے کول سیدہ سکینہ قرآن دے ورکے چاکنی اپنی پھوپی زینب دے کول آئیے میری پیاری بوا مہربانی فرما بابا حسین نہیں آیا قرآن دا سبق دے دے سیدہ زینب روان لگی عزیزان محترم اہل بیت دا روان دل کن روان ہا کتلے 72 خون تھے ہن کتھیں کہیں کتاب امام علی مقام دا ہے پڑھتا کوئی واقعہ دس ہوئے کہ امام علی مقام نے سینہ کٹیا ہوئے امام علی مقام سب کنو پہلے جیندی بھی لاش چاہے اہل بیت وچوں ان کو رکھ کنی ایک سیٹ تے صبر دا درس دیتا ہے خبردار ہے پٹنے کرنی سینے تے تماچے نہیں مارنے اے رب دی نا شکری ہے اساں تے امتحان دے وچوں اللہ سے امتحان کامیاب کرے صبر دے دامن کو نہیں چھوڑا میرے محبوب نے بار بار یہ دعا منگی ہے اللہم آت الحسین صبر و اجرا میرا مالک میرے حسین کو صبر و اجر عطا فرما عزیزان محترم سیدہ سکینہ اماں شہربانوں دے کو لئیے میری پیاری اماں مہربانی فرما بابا نہیں آیا قرآن دا سبق دے غم حسین تاریہ خیمہ دے وچ سیدہ شہربانوں رو پئیے آپ نے آکھیا بیٹی قرآن دا سبق پڑھ دی بابے دا انتظار کر انہیں آکھیا بڑا انتظار کیتا ہے خیمے کنوں باہر نکتی ہے
زمین تے ڈگی ہے امام علی مقام دی میت وچ آواز آئی ہے او سیدہ زینب میری بچی دا خیال کر ایک وقت تو خیمے دے وچ رہ ونج بھلے ہوئی غلطیاں میدان کربلا کونتے کو حسین دا سالے سے حسین زندہ ہے ایک وقت گھبرا کہنا سیدہ تو خیمے چ پڑھ با پرد رہے حسین بھلے ہوئی غلطیاں میدان کربلا کونتے سے عزیزان محترم شام ڈلی سیدہ زینب حضرت علی دی شہر صاحبزادی فاطمہ بطول دی شہر صاحبزادی ہاتھ وچ تلوار چاکنی ادھی رات دا ٹائم اہل بیت لاشاں دا پہرا دیون آئی جنا نکتی خیمے کو اتھان پہنچی تھوڑی دیر دے بعد ڈاچی سوار ایک شخص آیا برقع پوش ہا منہ دے ہوتے پردہ ہا انہیں سیدہ زینب دے لالاں دی طرف اپنا نیزے دا اشارہ کر کنی آکھیا زینب اے کون ہیں ول علی اکبر علی اصغر طرف نیزے دا اشارہ کیتا اے کون ہیں تو کون ہیں انہیں آکھیا میں علی دی صاحبزادی ہاں میرا نام زینب ہے نام انادار آن محمد اے مجھ غریب دے بچڑے اے میری جوڑی او حسین دی جوڑی دوئی بھین بھراج اجڑے سیدہ زینب کو بچے دی یاد تازہ تھی گئے آپ نے آکھیا اشکر سوال تو دسا تو کون نہیں میرا تعارف کروائی میرے بچے دا حسین دے صاحبزادے دا تعارف کروائی پر تو دسا تو کون نہیں وہ کون ہا برقع پوش میرے محبوب دی روح مبارک ہے سید المرسلین دی زندہ روح ہے میرا آقا آکھن لگا کیا آکھن لگا اللہ دا قرآن فرمیندہ ہے النبی اولا بالمؤمنین من انفسہم میرا محبوب ہر مومن دی منافق دی نا ہر مومن دی جان کو زیادہ قریب ہے زندہ نبی حاضر و ناظر نبی ہر مومن دی جان کو زیادہ قریب ہے جان کو زیادہ قریب ہاتھ سیدنا صدیق اکبر نے وصیت کی تھی علی میری میت چاکنی روزہ رسول اللہ دے سامنے رکھی عرض کریں سونا غار یار حاضر ہے اگر ہوئے اجازت مزار یار بھی بن ونجے سیدنا صدیق اکبر دا عقیدہ میرا محبوب حیات النبی ہے حیات النبی ہے اگر میرا جنازہ حضور دے روزے دے سامنے رکھیا ویسے حضور دے روزے کو آواز آوان لگ سے خلیفہ اول دا بھی یہ عقیدہ عزیزان محترم تو میرے آقا نے کیا آکھیا مارے آوازیں نبی نے آگوں اے جواب سنایا میں تو تے غریب دا نانا بچڑی میں تو تے غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا سیدہ زینب میں نبی انگا نبی ہاں میں امام الانبیاء ہاں علی دی شہر صاحبزادی غریب الوطنی نے وچ تین سیدہ دا پہرا دیکھن آیا کہ علی دی شہر صاحبزادی مسافری دے وچ کیویں اہل بیت لاشیں دا پہرا دے دی عزیزان محترم امام حسین دی او رنگین داستان دا واقعہ ہے بندہ جتلا بھی بیان کرے اے راتاں مک سکدن مہینے مک سکدن سال مک سکدن زندگیاں مک سکدن نہ میرے محبوب دا ذکر مکنا ہے نہ میرے محبوب دی اولاد دا ذکر مکنا ہے کیونکہ زندہ حسین دا کرے ذکر مٹ نہیں سکتا حسین زندہ یزید مر گئے حسین زندہ